اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں مادیاں یاد جد آیا وفاواں مادیاں یہ ماں دی عظمت کچھ نہیں ہوئے کو میرے کملی والے کو نہ پوچھے نوجوانوں 6 سال دی عمر میرے آقا دی جدو میرے آقا دی امی جان ٹر گئیاں ہوئی ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری ایک دن ابو جان نے نبی کریم نے پتھر مارے آئے سرکار دا خون نکلے آئے کملی والے روندے روندے کعبے چے آگئے سارا دن میرے آقا کعبے والے کے روندے رہے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہوندہ لوگ یتیم سمجھ کے نہ مار دیں اج کدے ماں زندہ ہوندی انجن نکران جب ہے کہ کلیانا روندہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ کے دن طواف کعبہ کر رہے تھے آپ دے نال ایک نوجوان کعبے دا طواف کر رہے ہیں وہ دکھن دیا تھی کہ مائی وڈیری بیٹھی ہے اس نوجوان نے کسے دسیا کہ آج جڑے تیرے نال بابا جی کعبے دا طواف کر رہے ہیں انہاں دا نام ہے عبداللہ بن عباس یہ نبی پاک دے چچا دے بیٹے نے یہ بڑے فقیر صحابی نے انہاں نے خبر الامہ کیا جاندہ اس امت دے سب تو بڑے عالم اس نوجوان نے خیال آیا کہ اے نبی کریم دے صحابی نے تو میں نے کل مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آج جڑی کندیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری ماں نے فرما بیٹا میرا دل کر دے میں طواف کعبہ کر کے آواں عرض کی تھی لہجپال میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے میں چل کے آیا جنہاں گرم پتھراں دے ہوتے ایک گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جاوے عرض کی تھی حضور میں 6 میل سفر کر کے ماں نو کندھے تے اٹھا کے ہی میں طواف کروا رہا تو مسئلہ پوچھنا ہے کہ کیا آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا آپ نے فرما بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں عرض کر رہا کہ میں ماں دے سارے حق ادا نہیں کر چھڑے اج ماں دی خدمت دا حق ادا نہیں ہو گیا اج میں ماں دے احسانہ دے بدلے دے نہیں دیتے آپ نے فرمایا بیٹا سن میرا فتوہ آپ نے فرمایا جڑا تینوں جنم دے من لگیا تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلامت ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو جڑا ماں تے باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا اس ماں تے باپ دے سارے احسانہ دے بدلے کون ادا کر سکدے اس واسطے اولاد کتنی بھی خدمت کر لبے او دا ماں باپ تے کوئی احسان نہیں کیونکہ اجے تے انہیں اپنے ماں پیاں دے احسان دے بدلے بھی ادا نہیں کیتے اس واسطے اللہ قرآن میں فرماندہ وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کری جا انہاں تے احسان کری جا پر احسان نہ جتلامی تیرا کوئی احسان نہیں کیونکہ انہاں دے احسان دے بدلے جو پورے نہیں ہوئے آئیے میں قرآن شریف جو میں عرض کرا کہ قرآن پاک چلا کتھے کتھے ماں باپ دا کیویں تذکرہ پیا فرما دے پڑھیے قرآن بھائی اللہ نے رجاء فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ یہ میں قرآن مجید یہ 4 آیتہ پڑھیا ان چاروں آیات اللہ فرماندہ وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کر اللہ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ فرمایا سا بنی اسرائیل بھی حکم دیتا دے وعدہ لے آنا کھولو
کہ اے بنی اسرائیل، اے اولاد یعقوب، لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے، وبالوالدین احسانا، تے اپنے ماں تے باپ تے احسان کریو۔ میں تو ہنو پہلے ایک گل بنی اسرائیل دی نہ سناما۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے گئے، عرض کی تھی اللہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا، تے میرا بھی کوئی جنتی گوانڈی تے میرا ساتھی ہوئے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی دیکھنا ہوئے میرا عثمان غنی دیکھ لوے۔ او یار جدہ گوانڈی چودری ہوئے، جدہ گوانڈی ایم پی ہوئے، جدہ گوانڈی ہوئے ایم این اے، انہوں بڑا مان تے ناز ہوندہ ہے۔ میرا گوانڈی ایم این اے ایم پی اے تے وزیر ہے، منو ڈیل کوئی نہیں، میرا گوانڈی ہے تے جدہ گوانڈی کملی والا ہوئے۔ او بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تے بولی پہ لگے، پوچھا کوٹھی کنے دی؟ آکھیا 1 لکھ دینار دی۔ تے نال ایک ککھاں دی کلی پہ وکے تے پوچھیا او جڑی ککھاں دی کلی قریب وک دی او دا کنا مولے؟ آکھیا 2 لکھ دینار۔ آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی؟ آکھیا کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے۔ سبحان اللہ! گوانڈ بڑا نیک ہے۔ وہ اپنے گوانڈ دی وجہ تو اس واسطے مہنگی پہ وک دیئے کہ گوانڈ چنگا ہے۔ اور یار ہمسایا چنگا ہوئے، گوانڈی چنگا ہوئے تو لوگ کہندے نے سوکھی گزر گئی جی، گوانڈی بڑے چنگے سن، گوانڈ مندہ ہوئے۔ ابو اللہ میرے نبی دا گوانڈی سی نا، چاچا بھی سی تے گوانڈی بھی سی۔ چاچی بڑی ظالمہ سی، کوڑا کرکٹ کٹھا کر کے میرے نبی دے گھر سٹ دی، ایڈا بوڑا گوانڈ سی۔ گوانڈ بوڑا ہوئے تے انسان دی زندگی عذاب بن جاندی ہے، گوانڈ چنگا ہوئے زندگی سوکھی گزر جاندی تے جدہ گوانڈ کملی والا ہوئے۔ میرے آقا نے فرمایا عثمان محمد دا جنتی ساتھی ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی بے ادبی تے گستاخی کرنے والے انہوں آپ فرمان رسول نظر نہیں آؤں دے۔ میرے آقا نے فرمایا عثمان میرا جنتی ساتھی ہے۔ کون ہے دیوالی نے فرمایا میرا عثمان اوے جدے کل جنت دے فرشتے بھی حیاء کر دے دے۔ الحیاء شعبۃ من الایمان، حیاء ایمان دا حصہ ہے۔ تے عثمان اوے جدے کل اللہ بھی حیاء کرے۔ کیویں؟ کون ہے دیوالی نے فرمایا سارے حساب دے کے جنت جان گے، عثمان بغیر حساب جنت جاوے گا۔ عرض کیتی یا رسول اللہ عثمان دا حساب کیوں نہیں ہونا؟ فرمایا حیاء بڑی والا شرم والا ہے نا۔ تے میں عرض کیتی یا اللہ بڑی حیات شرم والا ہے، انی مخلوق دے سامنے کھلو کے دے کلو حساب نہیں دیتا جانا، ایدہ حساب کتاب معاف کر دے۔ میرے نبی نے فرمایا صبح سے میں دعا کیتی ہے کیونکہ شرم بڑی آؤں دی، حیاء بڑی والا ہے تے اللہ نے سارے کلو حساب لے کے جنت بھیجنا ہے، میرا عثمان بغیر حساب ہی جنت جاوے گا۔ اچھا جدے کلو رب بھی حیاء کرے، اور جیڑا آوے تے نبی پاک اپنی پنڈلی تے کپڑا دے کے فرماون میں دے کلو حیاء کے سواستے کرنا، ادے کلو فرشتے حیاء کر دے دے۔ اچھا رب او دے کلو حیاء کرے، فرشتے او دے کلو حیاء کرن، نبی کریم او دے کلو حیاء کرن، او کڈا بے حیاء ہے، او جیڑا عثمان دا حیاء ہی نہ کرے۔ پھر وہ بے حیاء ہے نا جڑا عثمان دا حیاء نہ کرے، اور جدے کلو سارے حیاء کر دینے۔ او عثمان غنی رضی اللہ تعالی عنہ میرے نبی دا لاڈلا ایسیاں حیاءاں والا جنہیں ساری زندگی اپنا جسم بھی قدر بے پردہ نہیں بکھیا، غسل بھی کر دینے تے اکھیاں بند کر کے کر دینے۔ کسی نے پوچھا شریعت چ منع نہیں، اپنا جسم دیکھنا حلال ہے، حرام بھی نہیں، اپنا جسم ویکھن چ قباحت کیے؟ فرمایا ان اکھیاں نال مکملی والا ویکھیا ہے۔ ہن حیا ہوندی ہے میں اپنا جسم ہی کیویں ویکھاں کدھر اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے۔ وہ ایسی حیا والا عثمان غنی تو بے حیا ہے نا جڑا اس عثمان دا بھی حیا نہ کرے۔ میرے نبی نے فرمایا انما یعرف الفضل لاہل الفضل اہل الفضل، حضور نے فرمایا عزت والے عزت والے دی عزت کردا ہے، عزت والے دی عزت کردہ ہے۔ تو جے کسی نے ویکھو نبی پاک دے کسی صحابی دی بے ادبی تے گستاخی کر دے، سمجھو بندہ بے حیا ہے، بے حیا انسان ہے۔ کون ہے دیوالی نے فرمایا حیات ایمان دو ایسیاں چیزاں نے جدو ویکھو گے کٹھیاں ویکھو گے۔ فرمایا حیا ہوئے تے ایمان ہوندہ ہے، ایمان ہوئے حیا ہوندی ہے، حیا چلی جائے ایمان چلا جاندہ ہے، ایمان چلا جائے تے حیا چلی جاندی ہے۔ پتہ لگ گیا جڑا عثمان ورگے با حیا دی حیا نہ کرے او دے پلیوں حیا بھی گئی تے ایمان بھی گیا۔
کیونکہ جتے حیا ہی نہ ہوئے اتھے ایمان بھی نہیں ہوتا. تو گرامی قدر حضرات ایک دن حضرت موسیٰ نے بھی عرض کی تھی یا اللہ میرا جنتی ساتھی کون ہوئے گا. اللہ نے فرمایا کہ او فلاں پنڈ دی فلاں بازار دی فلاں دکان تے ایک قصائی ہے او قصائی جڑا گوشت کردہ نا او تہاڈا جنت چ ساتھی ہوئے گا. نبی نو خیال آیا میں نبی ہاں اللہ نہ کلام کرنا وکلم اللہ موسیٰ تکلیمہ میری شان ہے وکان عند اللہ وجیہا میری شان ہے. او کیڑا جڑا قصائی ہو کے تے میرا جنت چ ساتھی. آپ نے خیال آیا مل کے نہ ہوا ویکھا عمل کیڑے کردہ کہ جنت چ رب نے نبی دا ساتھ عطا کیتا ہے. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام گئے کپور والی والے ہو قرب و جوار تو آن والے ہو سارا دن چھپ کے بیخ دے ویکھاں کیڑا عمل کردہ او کی کردہ ہے کہ جڑا گوشت لین واسطے دکان تے آندے نا او نرم نرم گوشت بغیر ہڈی والا گوشت رکھ لیندے تے ہڈیاں والا بیچ دے. آپ نو خیال آیا یہ کوئی گل چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے گول بوٹی بغیر ہڈی والی جمع کر لیندے. اللہ دے نبی موسیٰ کلیم سارا دن او دا اے عمل ویکھ دے رہے. شام تک آپ نے کوئی ایسی حرکت کوئی عمل نظر ہی نہ آیا کہ جنت نبی دا ساتھی بن جائے. وہ دکان بند کرن لگا تے آپ نے خیال آیا میں ہووے نہ تے دے گھر جاواں اے دے نال جاواں دیکھاں گھر چ کیڑا عمل کردا رات مصلی تے گزاردا ہے. آپ نے دے قریب آ کے آکھیا بیلیا میں پردیسی ہاں تے میں رات گزارنا چاہنا. انہیں ویکھیا جدو نبی تے نبی او ہوندا جڑا بے عیب ہوئے جدے چ عیب ہوئے او نبی نہیں ہوندا. عیب والا نبی نہیں ہوندا تے نبی چ عیب نہیں ہوندا تے جدی آکھی کانی ہوئے او نبی تے نہیں نہ ہو سکتا پھر کیونکہ نبی چ عیب نہیں ہوندا نہ کردار اچھتے نہ جسم اچھتے. گرامی قدر حضرات انہیں جدو اللہ دے نبی دا حسن تے جمال بیکھیا نا انہیں عرض کی تھی جیڑا سونا میرا مہمان بن جائے تو منو کی چاہی دے. عرض کی تھی حضور آؤ تسی میرے مہمان بن جو. گھر لے کے گیا حضرت موسیٰ کلیم نے جا کے آپ نے ڈرائنگ روم میں بیٹھا کے بٹھا کے نا تے حضرت موسیٰ فرما دے میں مشاہدہ کر رہا کہ او اپنے گھر گیا تے نہ انہیں بیوی نال نہ بچیاں نال کسی نے ملیا. دیوار دے ہوتے ایک تھیلی پہ لٹک دی انہوں تھیلی نو اتاریا انہوں جدو کھولیا تو دے وچ پرندے دی راہ ایک بڑے کی مائی ہے انہیں اس مائی نو بستر تے بچھایا. او گوشت جڑا سارا دن جمع کر دیا بغیر ہڈی والا انہیں چلہ جلا کے تے اس پانی دے اندر گوشت نو ابالنا شروع کر دیتا تے نالی آٹا گندنا شروع کر دیتا. ایک پاسے سالن پہ پکاندہ ہے گوشت والا تے ایک پاسے آٹا پہ گندہ ہے. جدو سالن پاکیا تے انہیں روٹی تیار کی تھی. اللہ دے نبی کریم فرماتے نے روٹی پکا کے انہیں سالن پیالے میں لے کے وہ روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اسے سالن چ بھگوئے نرم روٹی کی تھی. جدو روٹی نرم ہوگی سالن دے اندر شوربے دے اندر وہ پیالہ لے کے اس مائی دے قریب آیا اس روٹی انہوں نے اپنے منہ ڈال کے انہوں مزید نرم کیتا نرم کر کے پھر اپنے منہ نکال کے اس مائی دے منہ ڈال دے. اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں سارا عمل دیکھتا رہا. اچانک مائی دے لب ہلے تے مائی دے لب چو آباد پتر پانی پلا. اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے او نوجوانوں کو سائی پانی لین چلا گیا. اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں مائی دے قریب آ کے بیٹھ گیا مائی دے لب پہ ہل دینے. اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں کن لا کے سنیا مائی اردہ پی کر دیا اللہ میں اپنے پتر دے بڑا راضی آؤں. مائی کہن لگی اللہ میرے پتر نے میریاں بڑیاں خدمتاں کی دیاں ہونے میں اپنے پتر نو دعا دینی میرے پتر نو جنت حضرت موسیٰ دا ساتھی بناو دے. اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا کہ تہاڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا. میں تہاڈے پتر دے عملی ویکھنے آیا تہاڈی دعا قبول تہاڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا. مائی نے حضرت موسیٰ کلیم دا چہرہ ویکھیا تے مائی نے حضرت موسیٰ دا کلمہ پڑھیا اس مائی دی روح پرواز کر گئی. نوجوان ادھر مائی فوت ہو گئی ادھر نوجوان پانی لے کے آ گیا. انہیں ویکھیا میری ماں فوت ہو گئی اپنی ماں دے سینے تے لیٹ کے بڑی دیر روندا رہیا. اٹھ کے کہنے لگا یا نبالیا تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں
فرمایا ہاں میں رب دا نبی موسیٰ کلیم تینوں کی میں پتا چلیا کہ میرا نام موسیٰ ہے. انہیں عرض کی تھی سونیا بچپن تو ویکھدا رہا میری ماں ہر لمحہ دعا کر دی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک موسیٰ کلیم دی زیارت نہ کر لواں. اج مائی تیرا چہرہ ویکھ کے فوت ہو گئی. سینے لا کے فرمایا بچیا میرا ہی نام موسیٰ کلیم ہے. فرمایا نوجوانا اللہ نے میں نے فرمایا تو میرا جنت ساتھی بنے گا. میں نے خیال آیا کیڑا عمل ہے جدی وجہ تو میرا جنت ساتھی بنے گا. فرمایا سارا دن ویکھدا رہیا کوئی عمل نظری نہیں آیا پر جدو تیرے گھر آیا تیری ماں دی خدمتاں ویکھیاں نالے تیری ماں دی دعا سنیے پھر پتہ لگیا عمل تے ایسا کوئی نہیں اے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت لئی جاندیاں. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت. جنہوں امی نال پیارے ہو بولے سبحان اللہ. پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دا جنتی ساتھی ہوئے نبی دا مقام ملتا ہے ماں دی خدمت دے نال ماں دی دعا دے نال. یاد رکھو کپور والی والے نوجوانوں ماں ہوئے ولیہ تینوں خدمت کر کے جڑا ثواب ملنا نا گناہگار ماں دی خدمت کر کے بھی وہی ثواب ملنا. جڑا ولی ماں باپ دی خدمت کر کے ثواب ہے وہی ثواب گناہگار ماں پیاں دی خدمت دا بھی ہے. کیوں انہاں دا معاملہ رب نہ لے. تیری جنت دوزخ ہوئی نہیں. خدمت کر لے تے جنت نہ کرے تے دوزخ ہے. بے ادبی ہو جائے تے دوزخ ہے. او تیرے واسطے جنت بھی نہیں او تیرے واسطے دوزخ بھی نہیں. میں دا ترجمہ جے کریا کرنا وا عظمتاں کی سناواں ماں دیاں بھئی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیندیاں نے دعا. جدا عقیدہ میرے عقیدے نہ رلدا ہاتھ کھڑا کر کے جنوں ماں دیاں دعاواں نے میرے نہ مل کے پڑھے تار دیندیاں نے دعاواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں. زندگی چے بڑے بڑے ولیانوں میں لے آؤ میں زندگی چے بڑے بڑے افسرانوں ویکھے آؤ میں زندگی چے بڑے بڑے عہدے تے مرتبہ والیانوں ویکھے آؤ. جدوں میں کلیاں پکڑ کے پوچھے مقام کتھوں لینی ہر ایک دیاں کچے اتھرو آئے نے. مینوں تے زندگی چے سارے آکھیا سی صاحب اے میری ماں دیاں دعاواں نے بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اے دعاواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں بھئی تار دیندیاں نے دعاواں ماں دیاں. اور رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں. یہ ماں دی عظمت کچھ نہیں ہوئے کو میرے کملی والے کو نہ پوچھے
نوجوانوں 6 سال دی عمر ہے میرے آقا دی جدو میرے آقا دی امی جان ٹر گئی ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری ایک دن ابو جان نے نبی کریم نے پتھر مارے آئے سرکار دا خون نکلے آئے قبلی والے روندے روندے کعبے سے آگئے سارا دن میرے آقا کعبے والے کے روندے رہے چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوجوانوں نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئی کہن لگی آج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جال نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جال دے سرے جا کمان ماری او دا سرے پھاڑ کے کعبے دی اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھدہ نبی کریم نے چاچے دے بعد چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہوتا لوگ یتیم سمجھ کے نہ مار دیں اج کدے ماں زندہ ہوتی انجن نکران جب ہے کہ کلیانا روندا پر کی کران جب باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں نوجوان سباؤں سے میں پیا پڑھنا ہوا کہ روکے پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں مادیاں یاد جد آیا وفاواں مادیاں عظمتہ کی سناواں مادیاں اتار دیندیاں نے دعاواں مادیاں نعرہ تکبیر نعرہ تکبیر سبھی بولیں گے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار چورا شریف کپور والی والیو ماں پامے بنی اسرائیل دی ہوئے تے پامے مسلمان دی کپور پور ہاں بھائی وہ کپور والی ساڑھے قریب گوانڈے تو بر موں دوتے چڑھے چلو جو بھی ہے تے کپوری جی میں بات کر دینا ماں دی شان سناوا تے میں نے کئی گھنٹے بلکہ زندگی گزر جائے ماں دی شان تے ختم نہیں نہ ہو سکتی پر میں چونکہ جڑی حدیث پاک کے میں نے آکھیا سناؤ میں ادھے زمن تے ایک گل عرض کرنا چاہتا جنت ماں دے قدمہ تھلے الجنت تحت اقدام بالامہات جنت ماما دے سارے بولو جنت ماما دے قدمہ تھلے اے تواڈے پنڈ جدے کول کوئی ایک قلعہ زمین ہوئے وہ کڈا امیر ہوندا ہے لوگ کہندے نے اودے کول ایک قلعہ زمین ہے افلام دے کول ایک مربع زمین ہے لاہور جدے کول بحریہ ٹاؤن دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے نا وہ بندہ کروڑا پتی ہوندہ ہے لوگ کہندے نے بڑا امیر ہے یہ کل 10 مرلے دا بحریہ ٹاؤن جو پلاٹ ہے وہ جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے او نہیں مانتے او مائی کنی امیر ہے وہ جدے قدمہ تھلے ساری جنت ہے سبحان اللہ کنی امیر ہے او مائی بھائی قدمہ تھلے ساری جنت پینڈ ویچے جدے کل مربع زمین ہوئے تے لاہور جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے نا او بڑا امیر ہوندہ ہے تے مائی تے آپ بڑی امیر ہے پر کدے غور کیتا جے نوجوانوں او مائی جدے قدمہ تھلے جنت تے او روٹیاں تے بابے دیاں پکان دیئے کپڑے بابے دے دوے ساری زندگی ساڑی ماں ساڑے ابو دی جتی بھی پالش کرے کپڑے بھی دوے کپڑے پریس بھی کرے خدمت بھی کرے پڑھے لکھے بیٹھے ہو میں نے سچی دسیو جدے قدمہ تھلے جنت ہے او مائی جڑے بابے دا عدب تے احترام تے خدمت کر دی او بابے دی کنی کوئی شان ہوگی جدیاں ماں بھی خدمتہ کرے پھر باپ دی کنی کوئی شان ہے او باپ دی کتنی کو عظمت ہے
ماں دی شان بڑی وراء برا شک کوئی نہیں، پر قرآن پورا پڑھ کے دیکھ لو، الف لام میم دی الف تو لے کے والناس دی سین دے گھیرے تک اللہ نے پورے قرآن چ ماں دی شاناں بڑیاں بیان کیتیاں، پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں چکی۔ پر جدو آئی نا ابو دی واری، جدو آئی نا بابے دی واری، تے اللہ نے قرآن مجید وچ فرمایا ووالدین وما ولد، اللہ فرماندا مینوں قسم ہے باپ دی، یا اللہ تو تے لم یلد ولم یولد، تیرا تے باپ ہی کوئی نہیں، تو کدے باپ دی قسم چکنا ہے؟ اللہ فرماندا سارا جگ میری قسم چک دے، نہ تیری باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کریں، ادا رب بھی حیا کردا ہے، ادا حیا کری ادا رب حیا کر دیں، جڑے باپ دی رب قرآن چ قسم چکے۔ آج دا نوجوان کوٹھی پا لے بنا لے، کوئی گڈی لے لے تے پیچھے وہ لکھ کی دے دے یہ سب میری ماں کی دعا ہے۔ ماں نے دعا کی تھی سی یا اللہ میرے پتر نو کوٹھی دے، میرے پتر نو کار دے، تے ابو نے بدعا کی تھی سی؟ بھئی ابو نے بھی تو دعا کی تھی سی نا، اس کوٹھی تو اس کار تے ابو دا نا کیوں نے لکھیا، امی دا کیوں لکھیا صرف؟ یہ سب میری ماں کی دعا نہیں، اتھے لکھی یہ سب میرے والدین کی دعا ہے، یہ ماں باپ کی دعا ہے۔ ماں دے اتے شاعری بھی کیتی گئی، ماں دے اتے نظمہ بھی لکھیاں گئی، ماں دی شان تے نعت خانہ نے بھی کلام پڑھے، نعت خانہ نے کلام پڑھے، تب ادیبہ نے ادب لکھیا، مصنفین نے کتابہ لکھ دیتے ہیں، پر باپ تے مظلوم رہا، باپ دی شان چ کسے کچھ نہ لکھیا، کیوں؟ وجہ ہے کہ باپ برداشت کر جاندہ، باپ کہندہ چلو ماں دی خدمت کر دینے میری خیر ہے، کیونکہ مرد ذرا حوصلے والا ہوندہ ہے، حالانکہ ماں برداشت نہیں کر سکتی، پر باپ دا حوصلہ ہوندہ ہے۔ پر کون ہے دیوالی جی جدو واری آئی تھے میرے نبی نے تے رب دے قرآن نے باپ نو محروم نہیں رکھیا، جدو آئی نا باپے دی واری سناوا ہاتھ تو کھڑا کرے جڑا گھر وچ امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے، وہ نہیں بھی کہندے اللہ توفیق دے وے اونچا بولو سبحان اللہ، یا اللہ جڑا اونچا بولے اپنے والدین نو جی کہہ کے بلاوے کرے، یا اللہ جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، ہون جڑا اس تو اونچا بولے انہی دیر نیند ہی نہ آوے جب تک کملی والے تو درود و سلام نہ پڑھ لیا کرے۔ کملی والے نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ دیکھے، توجہ ہے؟ اے نہیں فرمایا ابو جی دے جیب وچ پیسے ڈالے صبح صبح خرچہ، ابو جی تواڈا دن دا نہیں، ابو جی دا حال پوچھا ابو جی کی حال ہے نہیں، ابو جی نو سلام کرے نہیں، ابو جی دے قدم دباوے نہیں، کرنا کی ہے؟ حضور نے فرمایا صبح اٹھے ابو جی سامنے آ جانتے، ابو نو ویکھ کے خوش ہو جائے، مسکرا دے بس۔ حضور نے فرمایا اللہ کریم دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دے گا۔ اے پچھلے سال لکھاں حاجی حج کر کے آئے، ایس سال لکھاں جا رہے تھے انشاءاللہ حج کر کے آواں گے، اللہ سارے دے نصیب اچ کرے۔ سیال کوٹیا لاہور ایئرپورٹ تے کھلو جائیو، حج دے بات تے پوچھو حاجی صاحب حج کر کے آئیو، لکھاں روپے لگا کے اتھے گرمیاں چ پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو، جڑا سعودی عرب والے تو انہوں سرٹیفکیٹ دیتا ہے نا کہ اے سند ہے حاجی صاحب جاؤ تو آڑا حج قبول ہو گئے، اس سند تے وکھاؤ، حاجی صاحب کہنے کہ کوئی سند نہیں ملی، کوئی سرٹیفکیٹ نہیں ملیا، منوں تے انہوں کوئی کاغذ نہیں دیتا، کیوں؟ یہ تے کسی نو پتہ ہی نہیں کہ حج قبول ہے کہ نہیں، یہ تے رب نو پتہ ہے کر آئے ہیں قبول ہے کہ نہیں، گارنٹی کوئی نہیں، پتہ چلے کعبے گیا گارنٹی کوئی نہیں تو حج کر کے آویں قبول کے نہیں، پر مدینے دے تاجدار نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا کعبے گیا حج حبرے قبول نہ ہوئے، سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کے بس مسکرا دیا کر رب قبول حج دا ثواب عطا کرے گا۔ ادھروں آواز ہے یا رسول اللہ دے جڑا روز ابو نو 2 والی ویکھے، میرے آقا نے فرمانو 2 حجاں دا ثواب، ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 والی ویکھے، میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب، او باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 والی ویکھے، میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 والی ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ بھائی او بولے جڑا ابو نال پیار کردا ہے، اور اونچا بولو سبحان اللہ۔ عارف کری رحمت اللہ علیہ فرما دے ماں مرتے ماں مرتے ماں پہ مکی دے پیر مر
کرن بیڑا بیلا اے باپ مرے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤندا جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤندا جے میں لاؤ اے میاں صاحب فرما دینے اے بادے بچی ہری اللہ توتا پھر دا ڈالی جنہ باغوں دے مر جان مالی پھر رب اونا دا بالی بھائی جنہ باغوں دے مر جان مالی پھر رب اونا دا بالی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اللہ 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 اے جڑا تیرے بیڑے دا باغ ہے نا اے دا مالی تیرا ابو ہے تے مالی ٹر جامنا تے باغ اجڑ جا دے اے عید گزری نا تو سویکھیا ہوئے گا کپور پور والیوں کے سارا تو اڈا پنڈ نوے کپڑے پاکی عید والے دن خوشی عید منادا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے وہ عید دی نماز پڑھ کے گھر تھے نہیں گئے ہو من کے ساری عید پڑھ کے قبرستان گئے لوگ عیدیاں خوشیاں پہ منا دیتے ہو قبران تے بیٹھ کے کوئی ماں دی قبر تے پیار ہوندہ سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی انہوں نے عید دی خوشی بھی خوشی نہیں دے رہی انہوں نے ماں یاد آ رہی انہوں نے ابو یاد آ رہا سارا زمانہ عید منا دیتے ہو ماں پیان دیا قبران تے بیٹھ کے روندے جنہ دے ٹور جاندے ماں دی قدر تے باپ دی پوچھنے کسے اس کو لو پوچھو جی دے ٹور گئے رات نو سرانے چا سر دے کے روندنے کوئی میں اونج بلاوے جو میں میری امی بلا دی سی کوئی اونج پیار کرے جو میں میرے ابو پیار کر دے سا پر اینا ورگا کوئی ہوئے تے بلاوے اینا ورگا کوئی ہوئے تے پیار کرے نا میرے کو چند دن پہلے میں دس رہا ہوں اکثر کہ میرے کو لکھ بڑے رہے جو بابا جی کر سا بیٹھے سدھو برادران میں اس بابے نو پوچھا میں کہ بابا جی تو آنی زندگی کیویں دی گزری کہنے لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی غربت چی گزر گئی پر پتر جوان ہوئے نے تو شکر ہے کوئی امریکہ ٹوڑ گیا کوئی یورپ چلا گیا کوئی یوکے چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں رب دے بڑے ہی فضل ہو گئے نے پوچھا بابا جی کو تہاڈے دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رہی پتر نے رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں کوئی غربت دا خوف نہیں کوئی غم نہیں غربت بھول گئی تھک بھول گئے سارے رب دے بڑے فضل میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں اتھرو صاف کر کے کہنے لگے اسی صاحب ہور تے کوئی دکھ نہیں پر کدے کدے دل کردا کدے ماں ہوے نا کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوے کوٹھی چ جانا سارے نظری آندے نے ایک ماں نظری نہیں ہوندی دل کردا کدے ماں ہوے اے ٹر جاونا تے دل کردا کدے ہوے اپنی ماں تے اپنے باپ نو اپنے گھر چی ملنا نہیں تے کئیاں نو ماں پیاں نو ملن قبرستان جانا پیندا اس تو پہلے کہ تینو اپنی ماں یا اپنے باپ نو قبرستان جا کے ملنا پوے نہ اپنے ویڑے چ مل لیا کرو شام نے نہ کول گھڑی دو گھڑیاں بیٹھیا کرو انہاں دے دکھڑے سن لیا کرو
میری ملت دے نوجوانوں انہاں دے سامنے اچھا نہ بولیا جے تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کنیاں راتاں جاگیاں، تینوں نہیں پتا تیرے باپ نے تیرے واسطے اپنی جوانی برباد کر چھوڑی۔ وہ جڑا بابا ساری جوانی سعودی عرب گزار کے آندا نا، او 15ویں منزل تے جا کے گرمی چ دہاڑی لاندا ہے۔ اس واسطے بابا دہاڑی لاندا کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندا نا، وہ میرا پتر اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے۔ تینوں گرمی تو بچان واسطے تیرے باپ نے اپنی جوانی پردیساں چ گزار دیتی، میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ وہ پتر جوان ہو کے جدو باپ نو اکھیاں کڑ کے ویکھے نا، اس باپ نو ہارٹ اٹیک ہو جاندہ، دا دل پھٹ جاندہ ہے۔ وہ تو برداشت نہیں ہوتا کہ دے واسطے میں جوانی قربان کی تھی۔ وہ پتر وڈا کے پوچھتا ابو جی تو سا میرے لئے کیتا کی ہے؟ وہ چلے آج نے تیرے واسطے جوانی قربان کر چھڑی، تو تے باپ دے پسینے دا قطرے دا بدلہ ادا نہیں کر سکتا۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ کے بہت بڑے تابعی گزرے نے، حضرت انس بن مالک حضور دے صحابی نے، انہاں دے شاگرد نے حضرت ثابت بنانی بہت بڑے تابعین چو گزرے نے۔ آپ فرماتے ہیں میں کدن بازار چو گزریا تے میں چوک چ ویکھیا کہ نوجوان ایک بابے نو پیا مارے تے لوگ کٹھے ہو کے چھڑا رہے نے بابے نو، اور نوجوان مار دے۔ آپ فرماتے ہیں میں قریب گیا تے بابا لوکاں نو آکھیا لوکو میرے پتر نو کچھ نہ آکھیا جی۔ آپ فرماتے ہیں میں قریب گیا تے میں پوچھا باپ او نوجوان نو میں کہو تینوں حیا نہیں ہوندا اپنے بڑھے باپ نو چوک وچ پیا مارنے ظالماں؟ تے بابا بول کے کہنے لگا ثابت بنانی میرے پتر دا تے قصور کوئی نہیں نا، اس چوک چ میں بھی کدے اپنے باپ نو ماردا ہوندا سی، اج میرا پتر مینوں اوتھے لے آ کے پیا ماردا ہے۔ ہر گناہ دا بدلہ رب قیامت کو لوے گا، مگر ماں تے باپ دی بے ادبی تے گستاخی دا بدلہ رب قیامت نو بھی لوے گا، دنیا تے بھی لوے گا۔ نہیں تے کسے مرتبے والے کو بیٹھ کے ویکھ لو، وہ کہندا ماں دی دعا ہے، ابو دی دعا ہے، کیوں انہاں دعاواں لئیاں نے۔ تے جنوں زندگی چ ویکھو کہ برباد ہو گیا، سمجھ آئے جے پیچھے ماں باپ دی کو بد دعا لگ گئی۔ سویرے اٹھ کے ماں دے قدم چومتے ابو دے ہاتھ چومتے جا، اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے۔ سویرے اٹھ کے نہ دے قدمہ دے بوسے لائے، نہ دے ہتھاں دے بوسے لائے، کدے باپ دے ہتھاں دی چڑیاں تے ویکھ، کدے اپنے باپ دی محنت تے ویکھ جڑے تیرے واسطے تیرے باپ نے کیتی ہے۔ گرامی قدر حضرات، باپ کائنات دی کہ ایسی عظیم ہستی ہے، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اتنے تسی نوجوان بیٹھے ہو، کسے ایک نوجوان دی جیب وچ کوئی پرچی، کوئی سرٹیفکیٹ، کوئی سند، کوئی گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے؟ کسے کو کوئی گارنٹی، کوئی پیمانہ نہیں، کیونکہ پتہ نہیں کہ رب راضی ہے کہ ناراض ہے۔ پر سید عالم نے فرمایا جو تو چیک کرنا ہوگا کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے، میرے نبی نے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ، جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہیں دا مفہوم سنا رہا، میرے آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد، حضور نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے، ابو راضی تے سمجھ خدا راضی، ابو ناراض تے سمجھ خدا ناراض۔ جب تو چاہنا تیرا رب رسول تیرے تے راضی رہے، اپنی امی تے ابو راضی رکھیا کر، اے جیویں راضی ہون اونج کر لیا کر، گھاٹا نہیں رب پاوے گا، جیویں راضی ہون اونج کر لیا کر۔ اکثر میں حدیث پاک سنانا، نوجوانہ نے آکھیا جو حدیث پاک ضرور سنائیو، اس حدیث پاک واسطے میں سناواں لی میں تو سارا موضوع سنائے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرماتے کہ نوجوان آیا تے عرض کردہ یا رسول اللہ میں تہاڈے عدل تے انصاف والی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا آیا۔ نبی کریم نے فرمایا بیٹا مقدمہ سناؤ، کدی شکایت کرنی؟ اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں اپنے باپ دی شکایت کرنا آیا۔ کپور پور والے میرے آقا نے اس طرح اس نوجوان والے وکھیا کہ میں تے ماپیاں دی شان سناواں آیا، اے میری عدالت وچ باپ دی شکایت، اے کون ہے جڑا باپ دی شکایت کرن آ گیا؟ پر حضور چونکہ عدل تے انصاف والے نبی نا، ان اللہ یأمر بالعدل والاحسان، کون ہے والی نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو۔ اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا تے ہن میری بیوی بچے نے تے میرا کاروبار بھی گئے تے یا رسول اللہ میں جیڑی کمائی کرنا، میرے ابو جی میری کمائی جو تھوڑے پیسے میرے کو مانگ دینے تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ مانگیا کرو، میں اپنی اولاد پالا کہ اپنے باپ نو پالا، حضور میں اپنے باپ نو کچھ نہیں دے سکتا تے میرے باپ نو منع کرو کہ میرے کو پیسے نہ مانگیا کرے۔
میں نہیں کمائی دے سکتا. ہن مقدمہ تے پیش ہو گیا, مدعی تے آ گیا. سید عالم نے فرمایا صحابہ کون اس نوجوان دے باپ نو جاندا ہے؟ ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے, عرض کی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا باپ او فلاں مدینہ تو دور پنڈ چ رہندے نے. نبی کریم نے فرمایا جا تے اس بابے نو بلا کے لیا. وہ نوجوان صحابی کے دروازہ کھڑکایا کہ بابا وڈیرا جڑا لاٹھی ٹیک دا آیا جدی کمر جھک گئی ہے, وہ دے ہاتھ پہ کمبے نے, لک پہ کمبے, پسینہ آیا. بابا ڈول دا دروازے تک آیا تے آ کے پوچھدا جی تسی کون ہوتے کدھر آئے ہو؟ جان والے آکھیا بابا جی تو انو مدینہ کملی والے پہ بلا دے. او میری ملت دے نوجوانوں جدا عمرے دا ٹکٹ نکلے کدے اس بندے دے جذبات ویکھے جی, او جدی حج دی درخواست نکلے کدے دے جذبات ویکھے جی. او روندا تے لوگاں سینے لا لا کے کہندا مینوں کملی والے بلایا, او مینوں کملی والے بلایا. مینوں سچی 10-1500 سال بعد جدا عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا تے جدا دروازہ کوئی کھڑکا کے آکھے چل تینوں حضور کملی والے پہ بلا دے رہے. اس بابے تے کی جذبات ہو گئے. کری صاحب بابا لاٹھی ٹیک دا روندا ٹر پیا تے بابا رو رو کے آکھے انہاں راواں تو صدقے جاواں جنہ تو کملی والے دا پیغام آئے. نالے گلیاں چاہے تے نالے آکھے لوکو وہ جڑے نبی نو رب عرشاں تے بلا کے ملدا جو اس نبی میں نو بلایا جے, اس سونے میں نو بلایا جے. قافلے ہون حاجیاں دے جان والے نے نا, ویکھو حاجیاں دے جذبے. جڑا جڑا مدینے جاندے او مٹی چومدے, دیواراں چومدے لوگ, انہاں راواں تے پتھراں نو ویکھن جاندے. انہاں پتھراں حضور نو ویکھے, ہو سکدا کسے پتھر نو حضور نے بھی ویکھیا ہوئے. ساڈی نگاہ اس پتھر تے پے جے جدے تے حضور دی نگاہ پئی. حاجی جاندے نالے چم چم آکھدے نے تینوں چم چم اکھاں نال لاواں مٹیے مدینے دیے. تینوں چم چم اکھاں نال لاواں مٹیے مدینے دیے. تے لکھ بار صدقڑے میں جاواں مٹیے مدینے دیے. نوجوانوں بابا لاٹھی ٹیک دا مدینہ طیبہ آیا, جڑا ویلے مسجد نبی دے دروازے چ آیا کہن لگا السلام علیکہ یا رسول اللہ. کملی والے بابے نو قریب بلایا. بابا کہن لگا سنیا انہاں راواں تو واری جاواں جنہ راواں تو سونیا تیرا پیغام آیا ہے. میرے آقا نے فرمایا بابا میں تینوں اس واسطے بلایا ہے, دس نوجوان کون ہے؟ اس بابے نے جدو اس نوجوان ول ویکھیا او نوجوانوں کلیجہ تڑپ جائے گا. پتر وال جڑے ویلے باپ نے ویکھیا کملی والے نو کہن لگا سنیا اے نوجوان میری جان ہے, سنیا اے میرا پتر ہے, میری جان ہے, میری آنکھاں دی ٹھنڈک ہے. میرے آقا نے فرمایا بابا پھر آ جڑی تیری جان ہے انہیں آج تیری شکایت محمدی عدالت لگاؤں دیتی ہے. ادھر میرے آقا صحابے دے نال مکالمہ کر رہے ہیں, ادھر جبریل امین آ گئے. عرض کی تھی کملی والے اللہ فرماندہ بابے دے مقدمے دا فیصلہ بعد چکرے آج. عرض کی تھی کملی والے اس بابے نو جدو تو آڈا پیغام گیا اے ٹردہ ٹردہ مدینے تک آیا. رستے دے اندر انہیں اکنے پتر دے دکھڑے دے اندر کوئی شیر بیان کیتے ہیں. اس بابے نو یا خود رہو شیر دے سنا. میرے آقا نے فرمایا بابا میں سنیا اپنے پتر دے دکھا میں جو دکھو مرثیہ لکھے آئے, بابا ذرا منو شیر سناؤ. بابا تڑپ کے کہنے لگا کملی والا تو سچائی نبی ہے, کیونکہ وہ شیر دے اجے میرے کنہ نے نہیں سنے, اوتے میں اپنے دل جو دکھڑے رکھے نے. کملی والا تینے انہاں دی بھی خبریں ہو گئی. میرے آقا نے فرمایا بابا
بابا نبی ہوندا ہی ہووے جیڑا بیٹھا فرشتے ہووے گل عرشاں تو ہی پار دی سنا دے وے نوجوانو کریم آقا نے فرمایا بابا شیر سنا انہوں بابا اپنے پتر دا دکھڑا شیرہ تو سنا لگا بابا عربی دے شیر پہ پڑھ دائے او درہ سینے دے دل دے کنہ دے نال میری گل سنے آج بابا رو کے کہنے لگا کملی والی آؤں جدو میں جوان ہویا میری شادی ہو گئی ہر باپ دی طرح میں بھی دعاواں کھردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے دے میرے بڑے پیدا سارا یا تاؤں کر دے یا اللہ میں نے صاحب اولاد کر دے عرض کی تھی یا اللہ کیا بیٹا یا تاؤں فرما دے میاں صاحب فرما دینا ایک پتراؤں دی اس ایک پتراؤں دی یہ ڈاڈی ہندی آنکھن لوگے سیانے اے میواں نبیاں بھی منگے آؤں کر عذر بہانے عرض کی تھی کملی والے مکابے دے پردے پھڑ کے ادھی رات ویلے روندہ رہا عرض کردہ رہا کعبے والے کے پتر دے دے میں راتاں اٹھ کے سجدے جدعاواں کردہ رہا ہوں یا اللہ منو ایک پتر دے دے عرض کی تھی سونے اللہ نے منو ایک پتر دے دیتا یہ دنیا تے آیا منو پہلی بار گود چلے آؤ سونے آئے دنیا تے آیا میری جان بن گیا کملی والی ساری رات میں دے سرانے بے کے گزار دیندہ رہا اے روندہ سی میں روندہ سا اے حسدہ سی میں حسدہ سا سونیا کدے بیمار ہو جاندہ سی اے دے مرن دے خوف نل میں جوندہ ہی مر جاندہ رہا اپنے منہ چ لکمے نکال کے دے منہ چ ڈال دا رہا کملی والی عرب دیاں پہاڑیاں کلوں پچھ لیں اے پہاڑیاں گوانے سارا دن میں نو کدیاں دے چکے نہ پہاڑا دیاں سیران کران دا رہا عرض کی دی کملی والے آؤ انہوں اپنے بیڑے جو کھیڑ دا بیس کے میں زندگی دیاں بہاراں میں خدا رہے آؤ عرض کی دی کملی والے آؤ اے جوانیوں دا گیا میریاں صدرہ جوانوں دیاں گئی آؤ او بھی بیلا آ گیا دی کمر سیدھی ہو گئی میری کمر چھوک گئی اے دے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آجو بیلا آ گیا میرا کمائیاں کھا کے پلن والا آج میرے نبی دی بارگاہ جو میری شکایتاں کردہ آئے بابا روئی جا رہا ہوں بابے دا دکھڑا سن کے صحابہ بھی رو رہے میرے آقا بھی رو رہے نوجوانوں میرے آقا نو پوچھ دا کملی والے آؤ میرے پتر نے میری کی شکایت کی تھی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہتا میرے باپ نو منع کرو میرے کلو پیسے نہ ہو منگیا کرے میں اپنی کمائی جو اپنے باپ نو حصہ نہیں دینا میرے بچے بھی ہو گئے میری جوانی بھی آگے میں پیسے نہیں دے سکتا میرے اپنے بھی اخراجات نے بابے دیاں چیخاں نکل گئی عرض کی تھی کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اے دیاں کمائیاں جو جب میرے حصے مک گئے نے عرض کی تھی سونیا میں دے پیسے کی کرنے نے نہ سنیا میرے آقا نے فرمایا ہے جدو بہنا تے بیٹیاں دروازے تے آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائیں بہنا تے بیٹیاں نو کچھ نہ کچھ دے کے بھیجیا کرو عرض کی تھی سونیا وڈیرا ہو گیا اے دیاں بہنا میریاں بیٹیاں ملنے ہو دیاں نے اے دیاں پھپھیاں میریاں بہنا بھی ملنے ہو دیاں نے کملی والی کمر جھک گئی ہے سونے بڑے پایا گیا ان کمان جو بھی نہیں رہا ایدی کمائی جو تھوڑے پیسے لے کے ایدیاں تے اپنیاں بہناں نو دے دینا ایدیاں پھپھیاں نو ایدیاں بہناں نو بیٹیاں نو دے دینا کملی والی میں دی کمائی کی کرنی ہے بابا ہاتھ جوڑ کے کہنے لگا سونے جو دل کردہ جے فیصلہ کر دیا آجے آج تو بہت میں بھی کمائی نہیں لواں گیا اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج میریاں شکایتاں میرے نبی دی بارگاہ جے کردہ آئے میرے آقا اٹھ کے کھڑے ہو کے اس نوجوان دے قریب آئے او نبی جڑا پتھر مرن والے نبی دعاواں دیندا ہے آج میرے نبی نے نغوصہ تے جلال آیا میرے آقا نے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ
مکہ مار کے فرمایا سنو باپ دیاں شکایتاں کرنے والے آؤ فرمایا محمدی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لیبیکا فرمایا جی میں تو پاپے دیں تیرا مال بھی پاپے دا